چھوٹا سا مصطفیٰ ہمارے گھر 15 ستمبر کو آیا۔ ہم سارے بہت خوش ہوئے۔ مصطفیٰ کی دوسرے دن فوٹو سیشن ہوا ہاسپٹل میں اور مصطفیٰ پھر اس کے بعد گھر آ گئے۔ سارے گھر والے خوش تھے۔ رافع کے ساتھ مصطفیٰ خوب سوتا تھا۔ پھر مصطفیٰ بڑے غصے سے بھی ہم کو دیکھتا تھا۔ یوسف نے بہت پیار کیا۔ ہم نے مصطفیٰ کو بہت کریکٹر والے کپڑے بھی پہنائے اور مصطفیٰ کو بہت پیار بھی کیا۔ رافع کے ساتھ خاص دوستی اور فیڈر پیتے ہوئے مصطفیٰ ہمیشہ مسکراتا تھا۔ مصطفیٰ چیئر پہ بیٹھ کے کھانا کھانے کے انتظار میں، مصطفیٰ جھولا جھولتے ہوئے اور مصطفیٰ گودی میں کھیلتے ہوئے، مستیاں کرتے ہوئے۔ مصطفیٰ نے میرا چشمہ پہن لیا۔ اتار دو مصطفیٰ۔ مصطفیٰ کھانے کی ٹیبل پہ بیٹھے ہیں اور مصطفیٰ کو میں سنا رہی ہوں الڑ بلڑ باوے دا۔ مصطفیٰ، ہیپی مصطفیٰ اور ہیپی ددائی۔ ہیپی مصطفیٰ، ہیپی برتھ ڈے۔ ارہا بھی بہت پیار کرتی ہے۔ اور لو جی، آ گیا یحییٰ مصطفیٰ کی گود میں۔ جیوے پاکستان، جیوے، جیوے پاکستان۔ چاں کر دو۔ چاں۔ چاں مصطفیٰ۔ الڑ بلڑ باوے دا، باوا کنک لیاوے دا، باوی بہہ کے چھٹے گی، ددھ ملائی کھٹے گی۔ او الڑ بلڑ باوے دا، باوا کنک لیاوے دا، باوی بہہ کے چھٹے گی، ددھ ملائی کھٹے گی۔ ارے او بیٹا جی۔ ارے او بیٹا جی۔ ارے او بابو جی۔ کبھی گرم، کبھی نرم، کبھی گرم، کبھی گرم، کبھی نرم، نرم، نرم۔ ارے او بیٹا جی، ارے او بیٹا۔ کیسے ہیں آپ سب لوگ؟ کیسے ہیں آپ سب لوگ؟ آج مصطفیٰ جا رہے ہیں اپنے اسکول، فرسٹ ڈے، لیکن آج اس کی کلاس نہیں ہوگی۔ آج یہ اپنی ٹیچرز کو ملنے جا رہے ہیں اور اپنی کلاس کو دیکھنے جا رہے ہیں اور اپنے فرینڈز کو ملنے جا رہے ہیں۔ پھر اس کی 16 سے اس کی کلاسز شروع ہو جائیں گی۔ اور مصطفیٰ نے بہت اچھی ایک پکچر بنائی ہے، ڈرائنگ کی ہے، پھر ہم دکھاتے ہیں۔ اس نے اپنی پوری فیملی کی پکچر جو ہے نا ڈرا کی ہے، تو ہم آپ کو دکھاتے ہیں۔ چلو۔ اچھا مصطفیٰ، کون کون بنایا آپ نے، مجھے بتاؤ۔ We can make all kinds of things. All family بنائی ہے؟ Yeah. اچھا، دکھاؤ مجھے۔ That's Papa. He's so bored. یہ کون ہے؟ پاپا ہے؟ Yeah. او، پاپا ہے۔ And that's me next to Papa. اچھا۔ And that's Mom. یہ مما بنائی ہیں؟ اچھا، واہ بھئی واہ۔ Yeah, and that's you, Dadai. یہ ددائی بنائی ہے۔ او ہو ہو بھئی، ددائی تو سب سے پیاری بنائی ہے اس نے۔ اور that's Yusuf. یہ یوسف بنایا ہے۔ Yusuf is bored too. And I made Dabu. یہ دادا ابو بنائے ہیں؟ او ہو ہو ہو، دادا ابو تو بھی بڑے زبردست بنائے ہیں۔ یہ اس نے ساری فیملی بنائی ہے، ممی، پاپا، ددائی، دادا ابو اور یوسف۔ واہ بھئی واہ، زبردست۔ مما بھی بنائی ہے، مما بھی بہت اچھی بنائی ہے اس نے، زبردست۔ مصطفیٰ، آپ نے بہت اچھی ڈرائنگ کی ہے۔ آج یہ ڈرائنگ مصطفیٰ اپنی ٹیچر کو دے دیں گے جا کے، اور پھر ٹیچر اپنی فائل میں لگا لیں گی کہ بھئی مصطفیٰ اپنی فیملی بنا کے لے کے آئے ہیں۔ ٹھیک ہے مصطفیٰ؟ واہ بھئی واہ، زبردست۔ اب مصطفیٰ تیار ہیں جانے کے لیے؟ مصطفیٰ، او، اسکول جانے کے لیے مصطفیٰ تیار ہے۔ مصطفیٰ سوں رہے نیں۔ دیکھو جی، میں چھوٹا جیہا کلپ لین دی کوشش کر رہی آں، کس طرح میرے ہتھ دے اتے سر رکھ کے اوہ بالکل میرے نال لگ کے مصطفیٰ سوندا وے۔ تے اس توں بڑی گہری نیند ایہنوں آندی اے تے میں فیر ایہنوں رات نوں جدوں میں لیٹنی آں، جدوں چلا جاندا، فیر میں بڑا مس کرنی آں، کیونکہ اس طرح مینوں ہگی کر کے بڑے نال میرے لگ کے سوندا وے تے مینوں اس طرح ٹھنڈ پیندی۔ تے ہن ایہہ وے، ایہہ بس جیہڑی اک دن ہور بچیا وے، فیر مصطفیٰ نے چلے جانا اے، فیر میں مصطفیٰ نوں یاد کریا کراں گی کہ مصطفیٰ میرے نال سوندا ہوندا سی۔ لو جی، مصطفیٰ نے کروٹ لے لئی اے تھوڑی جیہی۔ السلام علیکم، گڈ مارننگ، گڈ مارننگ سوہنیو۔ بئی گڈ مارننگ دے نال نال اج بڑا میرے لئی سپیشل دن اے۔ اج میرے مصطفیٰ دی برتھ ڈے وے۔ مصطفیٰ دی برتھ ڈے ہووے اور میں تیار شیار نہ ہوواں، ایہہ ہو نہیں سکدا بئی۔ پوری فیملی تہاڈے واسطے جیہڑی اے نا، بڑی اہمیت رکھدی اے۔ اوہدا اک اک فرد، ایہہ نہیں تسی کہہ سکدے کہ مینوں اوہدے نال زیادہ محبت اے یا اوہدے نال زیادہ محبت اے۔ اوہ ساریاں نال ہی محبت ہوندی اے اور پوری فیملی جیہڑی اے نا، اوہ تہانوں پیاری ہوندی اے۔ ساڈی ماں کہندی ہوندی سی کہ ایہہ جیہڑی انگلیاں نیں نا، اس انگل نوں کٹو گے تاں وی اینی تکلیف، ایہنوں کٹو گے تاں وی اینی تکلیف، ایہنوں کٹو گے تاں وی اینی تکلیف۔ ایہہ اس طرح بچے وی اس طرح ہی ہوندے نیں کہ سارے ہی جیہڑے ہوندے نیں، بڑے پیارے ہوندے نیں۔ کوئی ایہہ نہیں، کسے نال محبت دا کوئی پیمانہ نہیں کہ کوئی پیمانہ ایسا ہووے کہ اسی محبت نوں ناپ سکیے۔ محبت نوں صرف محسوس کیتا جاندا وے۔ محبت نوں صرف، میرا خیال بیان وی نہیں کیتا جا سکدا، صرف محسوس کرن دے نال ہی محبت جیہڑی اے نا، اوہدا پتہ چلدا وے کہ کنی تہانوں محبت اے۔ تے مصطفیٰ دے نال میری سارے بچیاں دے نال بہت زیادہ الحمدللہ اٹیچمنٹ اے کہ بچے مینوں بہت پیار کردے نیں سب دے نال، اور سارے ہی مینوں بڑے پیارے نیں۔ مینوں خود اگر مینوں کوئی کہوے نا کہ بھئی کوئی اک بچہ چنو، تے میرے واسطے بڑا مشکل ہوئے گا کہ میں اک چناں، کہ مینوں ساریاں نال ہی بڑا پیار اے۔ لیکن مصطفیٰ دے نال جیہڑا میرا پیار اے نا، اوہ اس توں زیادہ وے۔ اوہدی اک خاص وجہ وے کہ مصطفیٰ جیہڑا وے نا، اوہ لوک دودھ شریک بھرا ہوندے نیں، اوہ میرا بیڈ شریک ساتھی۔ ایتھے مصطفیٰ ایتھے سوندا سی، نال میں، اوہ میری بانہہ تے سوندا سی۔ اس توں فیر میرا اوہدا بڑا اس طرح پورے دن دا تے ساتھ ساریاں نال رہندا ہی رہندا سی، پر رات دا جیہڑا ساتھ ہوندا سی، اوہ مصطفیٰ دے نال۔ مصطفیٰ نے میری بانہہ تے رکھنا اے سر تے فیر سونا وے تے جپھیاں تے کہندا سی، "ہگی سلیپی۔" ہگی سلیپی دے نال اسی سوندے ہوندے ساں۔ تے ہگی سلیپی مصطفیٰ میرے نال کردا سی تے اوہ فیر اوہ ساڈا اوہ تعلق ذرا زیادہ ہی سی کہ میں فیر رات نوں اتے کپڑا وی دینا اے، اوہنوں دیکھنا وی اے، اوہنوں اگر واش روم دی ضرورت اے تے اوہنوں واش روم وی لے کے جانا اے، تے اس طرح اٹیچمنٹ بہت زیادہ ہو جاندی اے۔ اور مصطفیٰ اور میرا مذاق وی بڑا چلدا اے۔ مصطفیٰ نے میرا بیگ ضرور روز پھرولنا اے، روز پھرولنا اے۔ میں کہندی ساں، "وے منڈیا، ایہدے وچوں کی لبھنا وے؟" کدی کدی میں چاکلیٹ اوہدے واسطے رکھ لینی ساں نا، پر فیر ڈیلی بیسس تے میرا بیگ جیہڑا اے نا، اوہنوں پھرولدا سی کہ بھئی ایہدے وچوں کچھ میں برآمد کر لواں تے کچھ کر لواں۔ مصطفیٰ نوں کینڈیز دا بڑا شوق تے مصطفیٰ واسطے فیر چاکلیٹ کینڈی مینوں وی کھان نوں دیندا سی تے میں مصطفیٰ واسطے رکھ لینی ساں کہ بھئی مصطفیٰ نوں میں دینا وے، کھائے گا۔ تے اس طرح کدی برکت میرے نال جاندے سن، رافع اور مصطفیٰ، تے مصطفیٰ اپنی فیورٹ جیہڑیاں چیزاں اوہی کھان پین والیاں چکدا سی۔ تے مصطفیٰ نوں فیر اوہ زیادہ تر چاکلیٹ اور اس ٹائپ دی کینڈیز پسند نیں۔ تے ہن میں فون تے پچھ رہی آں، "مصطفیٰ، آپ کے لیے میں کیا لے کے آؤں؟" مینوں پتہ وے کہ اوہ اکثر ایہی کہندا وے کہ میرے لیے ٹوائز لانا اور میرے لیے کینڈیز لے کے آنا۔ تے میں مصطفیٰ نال وعدہ کیتا بھئی جدوں میں آئی، تیرے لئی کینڈیز میں ضرور لے کے آواں گی، چاکلیٹ۔ تے اج مصطفیٰ دا جنم دن اے تے بڑی میں کہیا بھئی میں کیوں پچھے رہواں۔ مصطفیٰ، happy birth day to you مصطفیٰ۔ تم جیو ہزاروں سال، سال کے دن ہوں 50,000۔ تم جیو ہزاروں سال، سال کے دن ہوں 50,000۔ مصطفیٰ، ہیپی برتھ ڈے مصطفیٰ۔ پوری فیملی ولوں میں مصطفیٰ نوں برتھ ڈے وش کرنی آں دل دی گہرائیاں دے نال۔ اور مصطفیٰ نوں کی کہندے نیں، گفٹ تے مصطفیٰ آپ کا ادھار ہے، پھر میں آؤں گی تو پھر آپ کو میں دوں گی۔ لیکن اج اسی بیڈ تے بیٹھی آں آ کے، اور میں بڑا تیار شیار ہوئی مصطفیٰ واسطے۔ مصطفیٰ، یہ آپ کے لیے اسپیشلی میں نے کپڑے بھی پہنے ہیں کہ میں نے آپ کی برتھ ڈے کے لیے، اور میں بڑا تیار بھی ہوئی ہوں۔ اور مصطفیٰ جو ہے وہ مجھے ایک خاص لفظ بھی کہتا تھا، اور وہ مصطفیٰ کو میں اکثر ابھی بھی فون پہ پوچھتی ہوں تو مصطفیٰ مجھے وہی کہتا ہے۔ تے چلو جی، اسی اج ایتھے یاداں اپنیاں شیئر وی کر لئیاں، مصطفیٰ نوں ہیپی برتھ ڈے we کہہ دتا، مصطفیٰ دے، کی کہندے نیں، روم وچ بیٹھ کے، اپنے مصطفیٰ دے ہی بیڈ تے بیٹھ کے اسی اپنے یاداں شیئر we کیتیاں تے مصطفیٰ نوں ہیپی برتھ ڈے we کہیا۔ تہانوں ساریاں نوں میں کہنی آں بئی مصطفیٰ نوں سارے کمنٹ وچ ہیپی برتھ ڈے مصطفیٰ ضرور لکھیو، لکھنا نہ بھلیو بئی، ضرور لکھیو مصطفیٰ نوں ہیپی برتھ ڈے۔ تے باقی ایہہ وے کہ اسی نالو نال تے ملدے ہی رہواں گے۔ اج دی میری جیہڑی گل بس اینی سی کہ برتھ ڈے they حوالے دے نال سی کہ میں یوٹیوب نوں وی تھینکس بولدی آں، thanks YouTube, کہ یوٹیوب دا وی شکریہ اسی ادا کر لئیے کہ اسی اک ویڈیو بنا لینی اے، برتھ ڈے ویڈیو، اور اوہنوں اسی یوٹیوب تے اپلوڈ کر دینا اے۔ مصطفیٰ نے اوتھے دیکھ لینا اے، مصطفیٰ نے خوش ہو جانا اے، ساڈی شرکت ہو جانی اے۔ تے یوٹیوب نے کنا اچھا سانوں پلیٹ فارم دے دتا وے کہ اسی اک ویڈیو بنا کے پا سکنے آں، اپنے جذبات جیہڑے دوسریاں تک پہنچا سکنے آں، اپنے، کی کہندے نیں، جو وی ساڈی فیلنگز نیں، اسی اپنے پیاریاں تک پہنچا سکنے آں۔ تے یوٹیوب کا شکریہ تو بنتا ہی ہے بئی thanks YouTube, super thanks بلکہ کہنا چاہیدا وے۔ تے چلو بئی ہن اسی اس سالگرہ والے فنکشن نوں ختم کرنے آں۔ ہن مصطفیٰ نوں اسی ایہہ ویڈیو بھیجاں گے، اسی لا داں گے یوٹیوب تے، مصطفیٰ دیکھے گا۔ اور میں کرنی آں، کی کرنی آں، سوچنی آں، اور میرا خیال اے کہ مصطفیٰ وی ایتھے کمنٹ کرے گا، دیکھے گا جدوں ویڈیو۔ خود تے نہیں کر سکدا، لیکن اوہدی طرفوں اک کمنٹ ضرور آئے گا کہ میرے لئی کوئی کمنٹ ضرور مصطفیٰ کرے گا۔ مصطفیٰ، بہت ساریاں دعاواں مصطفیٰ لئی، بہت سارا پیار مصطفیٰ لئی، اور بہت سارا، کی کہندے نیں، نیک تمنا اے۔ مصطفیٰ دا نام ہی بڑا جیہڑا نا پیارا نام اے۔ اسی اپنے پیارے نبی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے ناں تے رکھیا۔ مصطفیٰ دا نام ہی بڑا پیارا وے۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ پاک نظر بد توں بچاوے۔ اور مصطفیٰ ہے وی بہت پیارا بچہ۔ تے اسی، کی کہندے نیں، ساری فیملی اوہنوں مس وی کر رہے آں۔ اسی ساری فیملی اوہنوں، کی کہندے نیں، یاد وی کر رہے آں تے اسی اوہنوں وش وی کر رہے آں۔ تے ہیپی برتھ ڈے مصطفیٰ۔ تے اک چلو مصطفیٰ لئی گانا گا لئیے۔ ہم بھی اگر بچے ہوتے، نام ہمارا ہوتا ببلو پپلو، کھانے کو ملتے لڈو، اور دنیا کہتی happy birthday to you, happy birthday to you. میری سالگرہ ہے، بولو، بولو نا، بولو نا، happy birthday to you, happy birthday to you. یہ کیک ہے میٹھا میٹھا، کھا لو نا، کھا لو نا، happy birthday to you, happy birthday to you. اللہ حافظ تے رب راکھا۔